والے نبی دی محفل دے اندر گئے ساری دیوار رحمت والے نبی دی محفل مجلس دے اندر بیٹھا رہ گئے شام دا ٹائم تھے بکریاں گھن جوان اپنے گھر دے اندر ویندے اما برتن چیندیے بکریاں ڈوان لگ دیے لیکن تھنیاں دے وچوں کھیر نہیں نکلدا اما کو پتہ لگے جو مسلمان دے نبی دی مجلس دے اندر بیٹھا رہ گئے محفل دے اندر بیٹھا رہ گئے اما نے لکڑ چاہتی ہے تلن چاہتی ہے سوٹی چاہتی ہے اما اپنے بال کو مارن شروع کی دیسی مار پیا کم دے آگو عشق محمد مصطفیٰ وچ مار پیا کم دے یار دی محبت دے اندر مار پیا کم دے تائیں بنی تو مار کھا دی بنی تے ونی تو مار کھا دی دنیا دے اندر مارا کھا دیا چوری چکاری ڈکیٹی دے اندر مار کھا دی میں دا یارا مار کم دی تا عشق محمد مصطفیٰ دے اندر مار کھا عشق خدا دے اندر مار کھا اللہ دی قسم دنیا دو تے تیڑا آونا مبارک دنیا دو تے تیڑا ونجنا بھی مبارک وجود تیڑا ہوئے عشق محمد دے اندر چورو چور ہوئے عشق محمد مصطفیٰ دی جھلا کملی ہوئے عشق محمد مصطفیٰ دی جھلا کملی ہوئے تیری صورت نبی دے نال ملدی ہوئے تیری سیرت نبی دے نال ملدی ہوئے تیری شادی نبی دے نال ملدی ہوئے تیری غمی نبی دے نال ملدی ہوئے رحمت والے نبی دے غلام کو اماں نے ماری ہون مار پیا کملے مار عشق محمد مصطفیٰ دے اندر پیا کملے اللہ اکبر کبیرہ رات شام دے ٹائم تھی ایک جوان واپس ونن لگائے رحمت والے نبی فرمند نانا سے پترے دسا آج ساری دیوار پریشان رہ گئی کیا وجہ ہے فرمایا ننا منا صحابی رحمت والے نبی دا غلام عاشق رسول اپنا کپڑا اٹھا کے رحمت والے نبی کو اپنی کند مبارک دکھے لائے آدھے سیاں کلوی تواری محفل دے اندر بیٹھا رہ گیا تواری مجلس دے اندر بیٹھا رہ گیا بکری کھیر لیتا اماں نے لگو مارے رحمت والے نبی فرمیدن انا سیوے کرے بکریاں گھننا ہاتھ پھیرا لدا کم نہیں تے کھید میرا وہاد بڑا میرے رب کریم دا کام ہے انس پتر بکریاں گھننا فرمایا یہ بچہ بکریاں گھن کے رحمت والے نبی دی مجلس دے اندر ہم دے رحمت والے نبی دی قریب ہم دے مٹھے نبی پیارے نبی سونے نبی اکو نبی سونا نبی دے ہاتھ مبارک بھی سونے نبی برکت والا نبی دے ہاتھ مبارک برکت والے اللہ اکبر کبیرہ رحمت والے نبی امام الانبیاء انہیں بسم اللہ پڑھے نے اللہ دا نا گدنے نبی بھی اللہ دا نا دا سہارا گندن اکو سبحان اللہ اینا سہارا گندن نوح علیہ السلام دا واقعہ قرآن میں سنی بیٹھے ہوئے جنہ نوح علیہ السلام بیڑی دوتے باہر لگن تے والا اپنی قوم تے اپنے منن والے کو جنہ انہوں بسم اللہ چپڑو بسم اللہ یعنی اللہ دا نا گنو اللہ دا نا دا نال بیڑی تے کشتی دے اندر سوار تھی ونو نبی اللہ دا نا دا سہارا گندے اکو سبحان اللہ نبی دے دل وچ اللہ دی محبت ہوں دی ہے نبی دے دل وچ اللہ دا پیار ہوں دے فرمایا اللہ دے نبی توڑے میرے نبی آمنہ دلال بسم اللہ پڑھتے بکری دوتے ہاتھ پھیرے نے فرمایا یہ ہاتھ پھیرے نے کہ انس پتر گھن گئے فرمایا بچہ بکریاں گھن آکھو محبوب سونا محبوب دا بیڑا بھی سونا محبوب سونا محبوب دیاں گلیاں بھی سونیاں رحمت والے نبی دے بیڑے دے اندر رحمت والے نبی دے فرمایا محلے دے اندر بکریاں گھن کے آیا ہے چل دیا چل دیا جس میں بچہ مسجد نبوی دے قریب آیا ہے کہ رحمت والے نبی دے چہرے کو لٹھے اللہ اکبر کبیرہ رحمت والے نبی دے قبلے زلفے کو لٹھے اللہ اکبر کبیرہ اللہ دی قسم ساری کائنات کو اللہ جڑا حسن دیتے اے میرے محمد صدقے اللہ نے حسن عطا فرمائے یوسف کو کائنات دا ادھا حسن ملے
فرمایا میرے میٹھے محمد صدقے ملے، آنکھو جاؤ سبحان اللہ۔ رحمت والے نبی دے چہرے کو ڈٹھے سی، اللہ اکبر کبیرہ۔ تو کئی ولی دے چہرے کو دیکھے تے ساری دیوار خوش تھے ودہ ہوں دی، جو آج میری ولی نال ملاقات تھی ہے، میں ولی دے چہرے کو دیکھ کے آیا، ولی دے نال مصافحہ کرتے آیا، ولی دی مجلس دے اندر بہ کے آیا، ولی نال بائے، اللہ والے نال بائے، اللہ والے دے نال مصافحہ کر، اللہ والے دی مجلس دے اندر بائے، اللہ اکبر کبیرہ۔ علماء فرمیندن ولی ہوئے ولی نہ ہوئے، فرمایا ایجا ولی ہوئے جن دے اٹھن باہن وچ میرے محمد دی سنت دی خوشبو آمدی ہوئے، میرے نبی دی سنت دی خوشبو آمدی ہوئے۔ ایجا پیر نہ بنیا ہوتا ہوئے جڑا خود نماز نہ پڑھتا ہوئے، جڑا خود گمراہ کیا ہوتا ہوئے۔ آمت گڈ ساواں ولی من ولی دی من اللہ دی قسم ہے، نبی منے دو ولی منے دو، پر منے دے